السلام علیکم فرینڈز، کی حال نیں سب دوستاں ویراں دا؟ تے ونس اگین حاضر تہاڈا ویر تہاڈے واسطے وُلف ڈاگ دی فیمیل لے کے۔ عزیر بھائی والے یورپین وُلف، ٹھیک آ، اوہناں دے وچوں آ۔ ایہہ جیہڑی گرے مادی اے، سیل کرنی اے۔ 1 سال دی عمر ایہدی پوری ہو گئی آ۔ پچھلے سال سردیاں the date of birth اے ایہدی۔ ہائٹ لینتھ چیک کر لوو، ٹھیک آ۔ جیہڑے کوئی دوست بھیڑیے دے شوقین نیں، اوہناں واسطے اک تحفہ۔ لوکیشن ایہدی لاہور آ، کارگو اویلیبل ہو جائے گا آل اوور پاکستان، ٹھیک اے۔ اور وُلف ڈاگ آ، ہائی بریڈ آ اوہناں دے وچوں۔ تے جیہڑا وی کوئی دوست شوقین ہووے، جیہڑے کوئی پیور بگھیاڑی یا بگھیاڑ دے شوقین ہیگے آ، اوہناں واسطے تے بڑی اچھی چیز ہیگی۔ ایہہ جیہڑی فیمیل اگے جا رہی اے نا گرے، ایہہ والی، ایہہ فیمیل سیل کرنی اے۔ تے ایہہ جی جیہڑا دوست وی لینا چاہوے، اک دفعہ ہیٹ تے آئی سیگی، مس کرواتی ایہدی ہیٹ۔ ہن ایہہ دوبارہ آئے گی اگلی سردیاں دے شروع چ، کیونکہ ایہہ وی بچے سال چ اک دفعہ ای دیندے آ، اس کر کے سردیاں دی ہیٹ تے آندے آ۔ ایہہ ہیٹ تے آئی سی سردیاں، مس کرواتی سی تاکہ ایہدی ہائٹ وغیرہ نہ چھوٹی ہو جاوے۔ اک ایہدی ایج چھوٹی سی ہلے، ہن ہو گئی 1 سال دی پوری۔ انشاءاللہ اگلی دفعہ چنگا رچھ بن جانا ایہنے۔ تے جیہڑا وی کوئی دوست بھیڑیے دا شوقین ہووے، تہانوں باہر چھڈ کے چیک تاں کرا رہے آں کہ بیہیویئر تہانوں دکھا دئیے جناب، ٹھیک اے۔ گھر چ رکھے نیں، کوئی پرابلم نئیں ہیگی۔ تسی فیملی چ رکھو، بچیاں چ رکھو، ایزی نیں۔ تے تہاڈے سامنے ماشاءاللہ پھر رہیا پیئر۔ ایہہ جیہڑی گرے والی مادی اے، ایہہ جیہڑی اورلی سائیڈ تے آ۔ تے جیہڑا وی کوئی دوست ویر بھرا شوقین ہووے، نمبر سکرین تے چل رہیا، رابطہ کرے، کارگو دی فیسلٹی نال اویلیبل ہوئے گی آل اوور پاکستان دے وچ۔ جے کوئی دوست ویر کہوے جی نئیں، اسی آ کے چیک کرنا چاہندے آں، تے تہانوں انشاءاللہ چیک we کروا دیاں گے۔ جی ارسلان بھائی، یہ دیکھ۔ بہرحال، اک اچھی چیز تہاڈے واسطے لے کے آئے آں۔ آ جاؤ، ادھر آؤ۔ ساڈے بری بات۔ وُلف دے شوقین دوست نیں، ڈیمانڈ کردے رہندے، ارسلان بھائی، بچہ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بچے تے جناب نئیں ہے، مگر ایہہ وُلف ڈاگ دی فیمیل اپنے کول اویلیبل ہیگی اے۔ کم، کم، کم۔ تسی لوو، اپنی مرضی نال جس مرضی میل نال کراس کراؤ۔ تے تسی ایہنوں شیفرڈ نال کروا لو، ادھر، ادھر، باقی نئیں، کرا لو، پرانے بگھیاڑی کتے نال کرا لو۔ تے بچے انشاءاللہ تعالیٰ بہت اچھے اور کوالٹی دے لحاظ نال بڑے پرفیکٹ بچے ہون گے۔ ایزی، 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 کیا ہوا؟ ڈائٹ دے وچ ایہہ گوشت کھاندے آ کچا، ٹھیک اے، بالکل کچا چکن شکن کھا لیندے آ، بڑا گوشت۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ اپنا یہ جو گرے والی فیمیل ہے نا، یہ والی، یہ آنی ہے، یہ سیو کرنی ہے۔ ٹھیک اے، گوجری وغیرہ، ایداں دی مطلب مختلف چیزاں جیہڑیاں بدل بدل کے ایہنوں ڈائٹ پلان چ دندے نیں۔ شاباش، بریسی، آ جاؤ، ادھر آؤ۔ ایہدی ایہہ وی موج نئیں ہیگی کہ پکا کے پانا، کوئی چیز نئیں۔ چلو، تسی گوشت لیاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ شاباش، گڈ گرل۔ ڈائٹ اس کر کے دس رہیا کہ اوہ دوست وی لوے، والی نئیں، گرے والی۔ جیہڑا اوہدا خیال وی کر سکے، ایہدی بریڈ وی اگے لے سکے۔ تے ایزی ہو جاؤ، ایزی، کچھ نئیں ہوتا۔ کلر، ہر چیز تہانوں واضح کر رہے آں، پیورٹی اوہدی دس رہی۔ ہر چیز تہانوں واضح سکرین تے نظر آ رہی اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جیہڑا وی دوست ویر لئے گا، امید کراں گے کہ اک اچھا اوہدا شوق ہوئے گا، اک اچھی بریڈ بنے گی۔ میں خود وی رکھن دا اپنا حقدار سی، پر اٹیچمنٹ والی کمی دی وجہ نال میں کہیا نئیں یار۔ تے یہ باہر گلی میں ویڈیو لگائی سی، اس بندے کہیا، ارسلان بھائی، چیز اچھی ہے، آپ خود رکھ لیں۔ تے اک تے میرا دل جیہڑا نا بھیڑیاں توں رکھن نوں نئیں کردا ہیگا، اس کر کے میں ذرا نا اپنا مائنڈ سیٹ چینج کر لیا کہ نئیں یار، میں نئیں رکھنا۔ بہرحال اچھی چیز اے، شوقیہ چیز اے، جیہڑا وی دوست وی رکھے گا، انشاءاللہ یاد کرے گا۔ بری بات، ادھر، ادھر۔ دعاواں چ یاد رکھیو، ہسدے وسدے رہو۔ ٹھیک اے، ملدے رہواں گے اسے طرح تہاڈا وی تہاڈے واسطے اچھی اچھی ویڈیو لے کے۔ سب توں پہلے ریکویسٹ اے، جیہڑا کوئی دوست اپنا چینل تے نواں آیا، سبسکرائب کر دیو۔ ہاں جی، ویڈیو نوں لائک ٹھوکیا کرو، ٹھیک اے، تے نالے دوستاں نال شیئر کر دیا کرو تاکہ کوئی دوست وی شوقین ہووے ڈاگ دا، اوہ رابطہ کرے، تہاڈے کول اچھی چیز خریدے، ساڈا وی فائدہ ہووے تے اوہدا وی اک اچھا شوق ہووے۔ اجازت دیو، ملدے رہواں گے اچھی اچھی ویڈیو لے کے۔ اللہ حافظ۔